جی السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر میاں دلدار۔ تسیں دیکھ رہے او میاں دلدار، میرا یوٹیوب چینل میاں دلدار 611۔ مہربانی، thank you, تسیں اپنا قیمتی وقت کڈھیا ساڈی ویڈیو دیکھن لئی۔ جناب، اج ساڈے نال پاکستان دے جانے درمانے دو شاعر بیٹھے نیں۔ اک سٹیج ڈرامیاں دے وچ کم کردے نیں تے دوسرے جانے درمانے شاعر نیں، جنہاں نوں ناکام عاشق دے نام توں جانیا جاندا۔ تسیں پہلے سنیا وی ہوئے گا، اک ایسا چہرہ جنہاں نے اک دھم مچا دتی سی پاکستان دے وچ۔ ٹک ٹاک تے، سوشل میڈیا تے، یوٹیوب تے، کسے وی ایپ تے جا کے تسیں سرچ کرو، ناکام عاشق دے نام توں بھائی اوہناں دی سیڈ پوئٹری آئے گی۔ اور بھائی ہونی واقعی دل چ وجن آلی، دل چ اترن آلی پوئٹری کردے نیں اردو دے وچ، ایہہ چ کوئی شک نہیں۔ تے میں تہاڈا اپنا ویر آں میاں دلدار، پنجابی دے اک چھوٹے جیہے شاعر، ناچیز بندہ۔ اج تہاڈے نال دوواں بھائیاں دا کلام لے کے آواں گے اور ایہہ مقابلہ ایسا مقابلہ ہوئے گا کہ میرا نہیں خیال تسیں کدے پہلے ایہو جیہا مقابلہ ہویا گا، کیونکہ بھائی ہونی وی پورے نیں تے رانا صاحب دا تے فیر تہانوں پتہ ہی آ۔ اسیں وچ بیٹھے آں جی ایہناں دا مقابلہ کرواؤن لئی۔ دیکھدے آں جی اپر توں اپر کیہڑا شیر آندا۔ سب توں پہلے تے ایہناں دی بڑی مہربانی، بھائی اوہناں دا نام آ جی نعیم شوقی تے رانا طلحہ بھائی، ایہناں دی بڑی مہربانی، ایہناں نے اپنا قیمتی وقت دتا سانوں۔ ایہہ ساڈے پاکستان دا سرمایہ نیں۔ اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، وسدا رکھے تے آباد رکھے اور ایداں ہی ایہناں نوں کامیابیاں دیوے جی۔ سب توں پہلے چلدے آں جی تہاڈا پسندیدہ شاعر رانا طلحہ دی طرف۔ سب توں پہلاں تے السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر، thank you, تسیں اپنا قیمتی وقت دتا۔ سر، ساڈے ناظرین تہاڈی آواز سنن نوں ترسدے پئے نیں۔ مینوں پتہ ایس ٹائم اوہناں نوں غصہ آ رہیا ہوئے گا کہ میاں صاحب اپنی سنائی جا رہے نیں۔ سب توں پہلے سر میں جیہڑا میرے دل نوں لگدا، تہاڈے کول سب توں پہلے اوہ شعر سننا چاہواں گا کہ جیہڑا لکھ دفعہ وی سن لئیے تے بندہ اک نہیں سکدا، لوگ پاگل کیسے ہو جاتے ہیں۔ جناب، اوتھوں اپنا آغاز کرو جی، بسم اللہ۔ وہ کہتا ہے کہ لوگ پاگل کیسے ہو جاتے ہیں؟ دیکھو، ایسے ہو جاتے ہیں۔ خوابوں کا دھندا کرتی ہو، کتنے پیسے ہو جاتے ہیں۔ اور دنیا سونا بہت مشکل ہے، تیرے جیسے ہو جاتے ہیں۔ اور میرے سب کام خدا کرتا ہے، تیرے ویسے ہو جاتے ہیں۔ سرِ حسین تھی وہ اور پھول چن کے لاتی تھی۔ میں شعر کہتا تھا، وہ داستاں سناتی تھی۔ یہ پھول دیکھ رہے ہو، یہ اس کا لہجہ تھا۔ وہ جھیل دیکھ رہے ہو، یہاں وہ آتی تھی۔ منافقوں کو میرا نام زہر لگتا تھا۔ وہ جان بوجھ کر غصہ انہیں دلاتی تھی۔ اسے کسی سے محبت تھی، پر وہ میں نہیں تھا۔ یہ بات مجھ سے زیادہ اسے رلاتی تھی۔ ہائے، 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 اسے کسی سے محبت تھی، پر وہ میں نہیں تھا، یہ بات مجھ سے زیادہ اسے رلاتی تھی۔ یقین کرو کہ روح چ اتردی آ۔ ایہہ نہیں کہ پہلی دفعہ سن رہے آں، اگے وی سنی آ، لیکن طلحہ بھائی جدوں اپنے لب کھولدے اس پوئٹری لئی تے میں آہنا میرے لوں کنڈے کھڑے ہو جاندے آ۔ اور وقت ایسا چل رہیا کہ محبت دی ٹھوکر ہر کسے نوں وجی آ تے لوں کنڈے ہر کسے دے کھڑے ہو جاندے آ۔ چلدے آں جی ٹائم ویسٹ کیتیاں بنا نعیم شوقی دی طرف جی۔ بسم اللہ جی، السلام علیکم سر۔ سر، وعلیکم السلام۔ سر، محبتاں دا شکریہ، تسیں اپنا قیمتی ٹائم دتا جی۔ تے جناب، گلاں باتاں بعد چ ہون گیاں، سب توں پہلے ساڈے ناظرین نوں اپنے لباں چوں اک پوئٹری سناؤ جی۔ جی سر، ضرور۔ پہلے میں ایہہ کہواں گا کہ تہاڈا بہت شکریہ، میں آپ ذاتی طور تے تہاڈا وی بہت فین ہاں اور رانا صاحب دا وی۔ کہندا کہ اوہدے کولوں آساں لا کے کی لینا، بلے۔ تے اوہنوں دل دا حال سنا کے کی لینا۔ واہ۔ سوں گیا اے جدوں بھل بھلا کے پیار میرا، ہائے۔ فیر بھلا میں یار جگا کے کی لینا؟ جگا کے کی لینا؟ بلے۔ تے اوہدے شہر چ سارے مینوں جاندے نیں، فیر بھلا میں ڈھول وجا کے کی لینا؟ اوہدے شہر چ سارے مینوں جاندے نیں، فیر بھلا میں ڈھول وجا کے کی لینا۔ ویری گڈ جی۔ تے جناب، اسیں وی اک کلام پیش کریے تہاڈی نظر، ذرا سن کے جے پسند آوے تاں۔ کہندا کہ توں تے سجنا لارا دتا، میں تے جیون سارا دتا۔ ہور کی تینوں دیندے چنا، گن کے تارا تارا دتا۔ میرے نال توں قسماں کھا کے کدھرے ہور کفارہ دتا۔ سکھ وجودوں ہولا دے کے دکھ وجودوں بھارا دتا۔ او میرا سچا سفنا صابر، کر توں پارا پارا دتا۔ تے جناب، چلدے آں رانا طلحہ بھائی دی طرف۔ جی طلحہ بھائی۔ میاں صاحب، باقی پوئٹری تاں میں وی کردا، باقی تسیں نا میرے سامنے کول بہہ کے پوئٹری کردا، میں رون لگ جاں گا ایویں تے ایویں، تے مسئلہ بن جائے گا نا۔ تے جناب، اسیں سیڈ پوئٹری کر دیندے آں۔ تسیں پوئٹری نہیں کریا کرو، اچھی لگدی، میں سندا تہانوں بڑا، میں وی فین ہاں تہاڈا۔ تے باقی یار، تسیں میرے کول بہہ کے ایداں جو انٹرویو لینا، خاص طور تے مینوں روانا تسیں عوام سامنے۔ جی، ٹھیک ہو گیا۔ کیونکہ طلحہ کدے رویا نہیں سیگا، تے تہاڈی پوئٹری سن کے رو پئے گا، ایہہ مینوں یقین آ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کہتا ہے، میں متفق ہوں تیری تمام باتوں سے۔ ہائے۔ کہ میں متفق ہوں تیری تمام باتوں سے، بہرحال جو دل توڑا نہیں کرتے، اور عشق ایک ہی شخص پر حلال ہوتا ہے، ہر کسی سے تھوڑا تھوڑا نہیں کرتے۔ عشق ایک ہی شخص سے حلال ہوتا ہے، ہر کسی سے تھوڑا تھوڑا نہیں کرتے۔ سن لو تے جی، ٹائم ویسٹ کیتیاں بنا چلدے آں جی نعیم شوقی بھائی دی طرف۔ ماشاءاللہ چنگیاں گلاں کردے نیں ایہہ وی۔ جی شوقی بھائی۔ سر، تہاڈے اسیں آپ فین آں، تہاڈیاں آپ گلاں سننے آں۔ کہندا اے کہ پاٹا کڑتا سین نہیں آیا۔ واہ۔ پاٹا کڑتا سین نہیں آیا، اج میں اتھرو پین نہیں آیا۔ واہ۔ تے ربا کیہڑی غلطی ہو گئی، ہائے، بوہے تے مسکین نہیں آیا۔ ہائے، ہائے، ہائے۔ تے پہلی گل میں آپ نہیں جمیا، دوجی گل میں جین نہیں آیا۔ ساڈے استاداں دے استاد، پنجاب دی شان، پنجابی دے شاعر تجمل کلیم صاحب دا کلام ماشاءاللہ پڑھیا تے بڑی ڈونگھی گل جے، ہر بندے دی سمجھ چ آؤن والی ایہہ گل نہیں گی کہ پہلی گل میں آپ نہیں جمیا، دوجی گل میں جین نہیں آیا۔ تے جناب، اسیں وی اک سیڈ کلام ہور تہاڈی نذر لے کے آئے، ذرا سن کے۔ کہندا کہ اکھاں وچوں نم نہیں جاندا، دردا کدھرے تھم نہیں جاندا۔ او یار جانا سی تے دس کے جانا، کوئی وی اکو دم نہیں جاندا۔ راہواں تکدے انج ہو گئے آں، جیویں کوئی جم نہیں جاندا۔ او میری خاطر رویا سی اوہ، مینوں ایہو غم نہیں جاندا۔ تے جناب، چلدے آں رانا طلعت دی طرف۔ جی بسم اللہ جی رانا صاحب۔ وہ کہتا ہے کہ فیصلہ چھوڑ دیا تیرے اندازے پر، کہ فیصلہ چھوڑ دیا تیرے اندازے پر، روز اک بات سمجھائی تو نہیں جائے گی۔ اگر تو سن نہیں پایا تو مجھے غور سے دیکھ، بات یہ ہے کہ دوبارہ دہرائی نہیں جائے گی۔ ہائے، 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 بات یہ ہے کہ دوبارہ دہرائی نہیں جائے گی۔ اچھا رانا صاحب، میں جان سکدا کہ اوہ کون سی جیہنے اینا دکھ دے دتا تہانوں؟ میں رانا صاحب the interview تہاڈے ویکھن لئی لے کے آواں گا اپنے پیج دے اپر انشاءاللہ۔ ایہناں نوں کنونس کر رہیا۔ جو میں منگ رہیا، اجے اوہ کہنا نہیں چاہ رہے، دسنا نہیں چاہ رہے۔ پچھنا چاہنا واں کہ ایہہ اینا دکھ، اوہ کہندا نا کہ باقی ہر گل پچھ، توں خوش ہو کے اجڑن دے حالات نہ پچھ۔ ایہناں نوں پچھدے آں کہ جناب، ایسا کیہڑا دکھ آ کہ اینی گہری، اینی درد بھری آواز نکلدی آ، ایہدا کی راز آ؟ کہ تم نے پوچھا ہے، تم کو بتا دیتے ہیں، کہ تم نے پوچھا ہے، تم کو بتا دیتے ہیں، ہم پہ جو گزری ہے، تم کو بھی سنا دیتے ہیں۔ جزاک اللہ جی۔ اس کے بعد ہمیں خود پہ بھی یقین نہیں، لفظ لکھتے ہیں، لکھ کے مٹا دیتے ہیں، اور نمی آنکھوں میں لے کر لوگوں سے ہنس لیں کبھی، ایسا لگتا ہے کہ جیسے خود کو سزا دیتے ہیں۔ تیری یاد سے اک پل بھی غافل نہ رہے، یوں ہی دل کے بہل جانے کو بھلا دیتے ہیں۔ تیرے ساتھ بتائے تھے جو پل یاد آتے ہیں تو رلا دیتے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے ساتھ بتائے تھے جو پل یاد آتے ہیں تو رلا دیتے ہیں۔ تے میں جیویں تہانوں اگے وی دسیا تے اوہناں دی نذر اک کرنا چاہواں گا، فیر شوقی بھائی دی طرف جانے آں۔ جی، جی۔ کہندا کہ صلہ پیار دا ویریا قہر تے نہیں۔ طلعہ بھائی دی طرفوں اوہناں دی نذر کر رہیا جنہاں لئی ایہہ بول رہے نیں۔ کہندا کہ صلہ پیار دا ویریا قہر تے نہیں، او یار تینوں دل ای دتا سی زہر تے نہیں۔ ساہواں نال ای جائے گا غم تیرا، کنج سکے گی آکھے نہر تے نہیں۔ ہر بندے دے ہتھ اٹ روڑا، ایہہ شہر وی تیرا شہر تے نہیں۔ او یار ہس کے لنگھے نیں غیر وانگوں، میرے لیکھاں دا پچھلا پہر تے نہیں۔ ہائے، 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 ہائے۔ یار، اوہ کہندے نا کہ جیہنوں لگی ہوندی نا، اوہ جاندا دکھ کنا ہوندا۔ شوقی بھائی، کیا بات۔ اسیں تے صرف داد دے سکدے آں۔ اوہ کہندا کہ دکھ کیہنوں سناواں، دنیا ساری بیگانی اے۔ طلعہ بھائی نے رونا سٹارٹ کر دتا تے میں سیڈ پوئٹری تھوڑی مینوں لگدا گھٹاواں، لیکن اک شعر تہانوں سناواں گا۔ اچھا طلعہ بھائی، دل تے نہ لاؤ، جسٹ پوئٹری آپاں کر رہے آں۔ وقت گزر گیا تے اوہ کہتا کہ وہ رستے میں ملی تو مسکرا دیا دیکھ کر، کہ وہ رستے میں ملی تو مسکرا دیا دیکھ کر، بہت رویا مگر گھر جانے کے بعد۔ ہے توہین میری جو تم کر رہی ہو، کہ ہے توہین میری جو تم کر رہی ہو، آواز اٹھائی نہیں جاتی سر جھکانے کے بعد۔ اور کتنی پاگل ہے، مجھے میرے نام سے پکار لیا، اور کتنی پاگل ہے، مجھے میرے نام سے پکار لیا، مجھے پہچاننے سے مکر جانے کے بعد۔ ہائے، ہائے، ہائے یار، دل چ وجی اوہ سٹ۔ کہندا کہ دکھ کیہنوں سناواں، دنیا ساری بیگانی اے۔ دکھ کیہنوں سناواں، دنیا ساری بیگانی اے۔ جیہنوں اسیں چاہنے سی، اوہناں دی نظر کسے ہور دی دیوانی اے۔ کی پچھدا ایں یارا، کجھ آپ برباد ہوئے آں، کجھ سجناں دی مہربانی اے۔ تے اللہ پاک طلحہ بھائی نوں صبر دیوے۔ ودھدے آں جی اگے پوئٹری طرف۔ شوقی بھائی ساڈا انتظار کر رہے نیں کہ آپس چ ای لگے ہوئے نیں۔ تے جناب، بسم اللہ جی۔ اے میاں صاحب، تہاڈا تے میں بہت وڈا فین آں، طلحہ صاحب دا وی۔ طلحہ صاحب، تہاڈی پریشانی ویکھ کے مینوں پرانیاں معشوقاں دے سگنل آؤن لگ پئے نیں۔ یقین کرو تسیں۔ اوہ کہندا اے، تہاڈی نذر شعر اے۔ ہاں جی۔ کہندا اے، ہاسا وی ہونا چاہیدا جناب کجھ، سارے ای سیڈ ہو گئے۔ رون ای نہ لگ پئیے۔ جی، جی۔ کہندا اے کہ پنڈ وچ چھاں دا کال نہ پاویں، پنڈ وچ چھاں دا کال نہ پاویں تے شہر چ جا کے ٹال نہ پاویں۔ بلے۔ ڈاکیے شیواں کڈھ لیندے نیں، خط وچ کدی رومال نہ پاویں۔ بلے بلے، ڈاکیے شیواں کڈھ لیندے نیں، خط وچ کدے رومال نہ پاویں۔ اج توں 90 دی گل سنا رہے آں، جدوں رومال اک خط چ رکھ کے بھیجی دا سیگا۔ ہاں جی۔ پنڈ دے ناں توں گل یاد آ گئی، اڑے شعر رہندا۔ ہاں، بسم اللہ جی، بسم اللہ۔ کہندا اے کہ پنڈ وچ چھاں دا کال نہ پاویں تے شہر چ جا کے ٹال نہ پاویں۔ بلے۔ ڈاکیے شیواں کڈھ لیندے نیں، خط وچ کدی رومال نہ پاویں، تے جو کردا ای رب کردا ای۔ ماشاءاللہ۔ اپنا وچ کمال نہ پاویں۔ بلے بلے۔ تے ویہڑے سنجے ہو جاندے نیں، جت کے کدی دھمال نہ پاویں۔ دھمال نہ پاویں۔ تے اللہ سوہنا رس جاندا ای، کدی نہ ماں دا دل دکھاویں۔ بلے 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 بلے، بے شک رب سوہنا رس جاندا اے، کدے نہ ماں دا دل دکھاویں۔ تے ماپیاں نوں جیہڑے دھکے مارن، ماپیاں نوں جیہڑے دھکے مارن، کملے کی قہر گزارن۔ اوہناں اگے ہتھ میں جوڑاں، جنتاں دی اوہ بازی ہارن۔ پچھ اوہنوں جیہدی ماں نہیں ہیگی، سر تے ٹھنڈی چھاں نہیں ہیگی۔ در در دھکے کھاندے پھردے، شکلوں دکھی لگن چردے۔ ماپیاں دی تسیں خدمت کر لو، مٹھا کوڑا بول وی جر لو۔ ایہہ پھل باغاں وچ کھلنے نہیں۔ او جھلیا جے ٹر گئے ماپے ملنے نہیں، جے ٹر گئے ماپے ملنے نہیں۔ ودھدے آں رانے طلحہ صاحب دی طرف۔ بسم اللہ جی رانا صاحب۔ کہندا کہ انسان سی اوہ کہ فرشتہ سی، کہ انسان سی اوہ کہ فرشتہ سی، بڑا مخلص اوہدا رشتہ سی۔ ماشاءاللہ۔ میرے ہس ہس لاڈ لڈاؤندا سی، مینوں چک موڈھیاں تے بٹھاؤندا سی۔ رہ بھکھیاں مینوں رجاؤندا رہیا، ہر عیش جگ دی کراندا رہیا۔ ماشاءاللہ۔ کہ میرے ساہ نال ساہ اوہ لیندا سی، مینوں مٹھا مٹھا کہندا سی۔ سبحان اللہ۔ جد میں آن کھلوتا پیراں تے، جوانی والیاں لہراں تے، اوہ جڑاں مان غرور دیاں وڈھ گیا، مینوں جگ تے کلیاں چھڈ گیا۔ کہ ہن کوئی لاڈ لڈاؤندا نہیں، نال سینے دے کوئی لاؤندا نہیں۔ رہندا ڈر اے ہن دلیری نہیں، ہن پیو دی ہلا شیری نہیں۔ وچ ہنیرے اوہ لو ورگا، عالم ساک نہیں جگ تے کوئی پیو ورگا۔ کہ عالم ساک نہیں جگ تے کوئی۔ عالم ساک نہیں جگ تے کوئی پیو ورگا۔ بے شک جی، باپو ورگی تھاپی نہیں لبھدی۔ جنہاں دے باپو اس جگ توں ٹر گئے نیں، اوہناں نوں پچھ کے ویکھو کہ ہر شے جگ تے کما لیندے نیں، پر باپو ورگی تھاپی نہیں لبھدی۔ اللہ پاک سب دے والدین نوں سلامت رکھے تے اللہ پاک تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ امید کردا ویڈیو ساڈی چنگی لگی ہووے گی۔ ویڈیو چنگی لگی ہووے، کمنٹ کرنا نہیں بھلنا، کمنٹ چ اپنی رائے دا اظہار ضرور کرنا، تبصرہ ضرور کریا کرو۔ رانے طلحہ بھائی دے جیہڑے فین نیں، شوقی بھائی دے جیہڑے فین نیں، جنہاں نوں ساڈی سپیچ چنگی لگی ماڑیاں بندیاں دی، کمنٹ چ اپنی رائے دا اظہار لازمی کریا کرو تے لائک کرنا نہیں بھلنا۔ جنہاں نوں نہ پسند آئی ہووے، ان لائک کرنا نہیں بھلنا۔ تے جناب، چینل نوں سبسکرائب کر لیو تے ایہدے نال اجازت دیو اپنے ویر میاں دلدار نوں۔ دیکھدے رہو میاں دلدار۔ اوکے جی، اللہ حافظ۔